درود پاک حضور پاک دی ذات تے پڑھو چا صلی اللہ علیک یا يا رسول الله وسلم عليك يا حبيب الله كملي والا او آ گیا کملی والا او آ گیا مبارک ہوئی خوشیاں منا دو جگ اندر چمکا رہے دو جگ اندر چمکا رہے یوسف بھی ہے جائے تو فدا کملی والا تیدا آمن جار اس جار ساڑی سینے دا احسان عظیم کریم تدے ای وارث بن مسکینے دا تینا قرب کمال ہے دو جگ تے یا رسول اللہ تینا قرب کمال ہے دو جگ تے سردار حسین دا توقیر جہنم ناوے سی جائے کھا دے لنگر مدینے دا کملی والا او آ گیا کملی والا جبریل جا جبریل جا او کاندھے پوچھے اقصاد وچ مرسل صدے جائے ویل سائی لجپال اے یوسف بیٹھے مونگلی با کملی والا آیا پار کنو آیا پار کنو آ اروار جدا اے رنگ پار اروار کھولینا اے وٹ عظمت گئی ہوں جا دی جتھا قدم رنجا فرمیندا اے کہیں کیتے بھاو گلزار بڑی کئی خنجر تلو بچوے نائے یہ زفر حضور دا نور تہا جڑا قدسے کو چھکوے نائے آج ساری جماعت دا وڈا جوان اندا پہ میں ایک یوٹیوب تے سنے میں آمو سامو سنیا کان میں اچھا سا اسی توجہ ہے اے لبیک یا رسول اللہ دے دار دا نوکر ہے توجہ ہے بہت بڑی شخصیت اللہ سہی اون دے ایمان علم وچ مزید برکت عطا فرماوے اون دلیر جوان سٹیج تے بولن والا تے دوسرا شعر میں پڑھا چا ہجر دے اگر اجازت ہو نا تو میں کھو جا چلو ٹھیک ہے آ میں دے تکڑا اپنے بھائی نذیر تو
اگر وہ آنکھیں چاہ تو میں یہ دوسرا شعر پڑھا چاہی جرد حضور کو تو نا تے قربانیا دیتے کیوئے نہیں یہ دو شعر پڑھتا زیادہ نہیں پڑھتا میں تو میرا بھائی باسد آدھے میں ایک دے چاہ تو میں تا حضور دے دار دے نوکر دا نوکر تو جو دل درد تو ماندی نہ تھی دل درد تو ماندی نہ تھی وے درد جگر دل درد تو ماندی نہ تھی وے درد جگر ویسن گزر اصلوں نہ ڈر ویسن گزر اصلوں نہ ڈر ظلموں کا حل دل درد تو تال دربارا سونے او شالا مدینہ بسدا رہی مدینہ بسدا عشق والی بیٹھا روز پڑھے نا قید دے نا چھوڑ دے دائے تیرے در پہ تن پہ او لاش میری وے نا کفن دے دائے نا گور دے دائے ایلی حیدر چلے چھوڑی تیرے عشق والی زور دیں دائے دل درد تو ماندی نہ تھی بے درد جگر ایوے ہوں گر دل درد تو